موٹا ڈفل۔ ندیم موٹا ڈفل۔ اپنا گھر میرے نال لئی پھردے نیں۔ اک اوہنوں معدے دا مسئلہ، دوائیاں کھا کھا جسم پھل گیا اوہناں دا۔ تے کہہ دیندے موٹا۔ ایہہ قطرے آ، ایہہ قطرے وی۔ میرے کول بھیجو، میں اوہنوں سمجھاؤنا، شے بار بار تھوڑی بندی اے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ دیکھو بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تسی ماشاءاللہ نماز پڑھ لی سی اور پھر میں آٹا گن کے رکھ لیا، یہ دیکھیں، اور چائے بن گئی ہے، بس پک چلی ہے چائے نا۔ اور جی بنانے آں جی صبح دا ناشتہ۔ جو جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے اور اللہ تعالیٰ سب تے اپنی رحمت بنائی رکھے، آمین۔ تو جی بنانے آں ناشتہ۔ اماں جی بنا رہی ہیں روٹیاں۔ ہاں جی، روٹی میں کہیا بنا لواں، چائے تے تیار اے، بس روٹی ہنے بن جانی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ صبح دا ناشتہ، گھیو والی روٹیاں اور چائے۔ تو جی میں ناشتہ سب نے ماشاءاللہ کر لیا سی اور میں کہیا ہن کردے آں جی کمرے دی صفائی۔ اور کپڑے کھلرے ہوئے سی، کل بچیاں نے تبدیل کیتے سی اور لاہ کے ایویں سٹے ہوئے نیں، میں کہیا چکدی آں۔ دھون والے الگ کردے آں جی، دھوتے جیہڑے دھوتے پئے ہوئے نیں، پرسوں دھوتے سی، 3 دن ہو گئے نیں اج۔ اوہ میں کہیا اک سائیڈ تے رکھدے آں تہہ لا کے۔ اور لانے آں جی کمرے دی جھاڑو، کیونکہ ہن وی موسم ایویں دا نا گرمی دا، اور کدی بارشاں آ گئیاں، کدی آندھی آ گئی، ہنیری آ گئی، اور امباں دا ویسے وی موسم اے، اس موسم چ لازمی ہنیریاں آندیاں نیں۔ کدی بارش، کدی ہنیری، کدی موسم صحیح خشک، گرمی، کدی سردی، ایویں دے موسم۔ تو جی ماشاءاللہ کم سارا کر لیا سی گھر دا، اور میں ہن کڈھنی سی موبائل دا کارڈ۔ میں چلی آں جی اج موبائل دی قسط بھرن۔ میں کہیا قسط جمع کروا آئیے اج اوہناں نوں۔ اور جی ایہہ جی موبائل دی قسط 4000 روپیہ اج بھرنا اے جی۔ اور میں کہیا جمع کروا آئیے۔ اوہ بھائی نے فون کیتا سی کہ باجی اج تسی آئے نہیں قسط دین۔ میں کہیا بس بھائی اسی آ رہے آں۔ دیکھ، پورے ہو گئے؟ ہاں جی، ہو گئے پورے۔ 4000۔ ایہہ میرا خرچہ۔ اوہدے پورے ہوئے، تیرا خرچہ۔ اچھا، تھوڑے سی۔ میں کہیا پتہ نہیں مینوں خرچہ دے رہے نیں۔ ناجائز وادھو دا وی پنگا لیا بیٹھی ایں موبائل دا، قسطاں بھرو، گھر چلاؤ، کیہڑے آہرے لایا توں سانوں؟ چلو میں لیا وی۔ کیہڑا قلعہ فتح کرنا توں چینل بنا کے، مینوں وی دس نا۔ چلو کوئی کر ای لواں گے، بنا تے لیا ای اے کوئی تے۔ چنگا تینوں کوئی سمجھدا نہیں گا، منٹ بعد آ جاندی، "السلام علیکم پیارے بھین بھائیو، وعلیکم السلام پیارے بھین بھائیو۔" نہیں جی، سمجھدے میرے، جیہڑے میرے بھین بھائی سمجھدے اوہ سمجھ، نہیں کوئی سمجھدا نہ سمجھے، جیہڑے سمجھدے نیں، سپورٹ کردے نیں، دیکھدے نیں، اوہناں دا میں شکریہ ادا کردی آں۔ جیہڑے نہیں سمجھدے، اچھا، اوہ نہ سمجھن، مینوں کوئی اوہناں نال گلہ شکوہ نہیں اے، کوئی مسئلہ نہیں اوہناں نال مینوں۔ میں کیوں نہیں ویڈیو بنا رہیا؟ کی وجہ، کیوں نہیں بنا رہیا؟ موٹا ڈفل۔ ندیم موٹا ڈفل اے جی، ڈفل اپنی محنت کر کے کھا رہیا۔ جو کہندے کہن دیو، کہندے ای ہوندے نیں، لوکاں دی کیہڑی گل اے۔ تے وادھو the tension آ وا، اوہدیاں وی سن، اوہدیاں وی سن۔ جدوں نہیں سی اپنے سکون نال گھر بار چلا رہے سی، سکھ دی روٹی کھا رہے سی، ہن وی محنت کر کے روٹی کھا رہے آں نا، تے لیکن سکون برباد ہو گیا۔ بس ہن فیر بنایا وا، ہن بنایا وا، ہن میں توڑ تے لکھیا کہ رب چڑھا ای دؤ، کوئی گل نہیں۔ مشکلاں تے آندیاں ای نیں۔ میں قسطاں بھردی آں تے میرے واسطے بن گئی فیر ٹینشن۔ جی میں آ گئی آں بھائی نوں قسط دین واسطے دکان تے، میں کہیا قسط جمع کروا آواں موبائل دی۔ ہلو بھائی۔ بھائی، ایہہ کنیاں کو قسطاں وا؟ مینوں تے ہور ای پیندے جی۔ میں دسدا۔ میں کہیا ہور کنیاں رہ گئیاں نیں، اور مینوں لگدا اجے ادھیاں پتہ نہیں ہوئیاں کہ نہیں، پتہ لگ جاندا۔ اجے پیسے گن دتے نیں۔ پورے ای آ بھراوا؟ ہاں جی بھین، پورے آ۔ تے تہاڈی قسطاں رہ گئیاں جی۔ اچھا، پنج قسطاں جمع ہو گئیاں، ہن چھیویں قسط آ گئی تہاڈی؟ ہاں جی۔ صحیح، تے بھائی ندیم کہہ رہے سی تسی نا موبائل واپس کر لو، قسطاں نا بھریاں نہیں جاندیاں۔ 24,000 بقایا بچ گیا۔ اچھا۔ تے موبائل تے تہاڈی قیمت موبائل دی تے رہ گئی سارے کوئی تقریباً کوئی 20,000 روپیہ۔ تے 20,000 لے کے بنی بنائی شے خراب کرو گے تسیں، کوئی فائدہ ہے کوئی؟ یار ندیم نوں میرے کول بھیجو، میں اوہنوں سمجھاؤنا وی شے بار بار تھوڑی بندی اے۔ اکو وار شے بندی اے تے تسیں اوہنوں خراب کر رہے او تے ویچ کے فیر کی کرو گے؟ ایہہ آ نا کہ قسط آ جاندی آ، اوسے مہینے ساڈی آ جاندا مکان دا کرایہ۔ قسط بھری دی، کرایہ بھری دا وا 7000 تے 4000 قسط ہوندی آ۔ فیر پریشان ہو جاندے، کم کم اوہو جیہے ہے نہیں گے۔ تاں اوہ اج کہہ رہے سی کہ توں نا کسے طریقے نال بھائی نوں کہہ کے تے واپس کر دے موبائل۔ پریشانیاں ختم ہو جاندیاں نا، ذرا بھیجنا اوہنوں میرے کول تے میں اوہنوں سمجھاؤنا وا۔ ویچن نال حل تھوڑی نکلدے آ۔ میں رکھاں گا تے 20 کو دا رکھاں گا، لیکن اوہ ندیم نوں بھیجنا میرے نال، اوہدے نال گل بات کردا میں کی اے۔ چلو ٹھیک آ، بھیجاں گے، تسیں گل بات کرنا۔ جی قسط جمع ہو چکی اے، چھ قسطاں چلے گئیاں نیں بھائی، ہور پچھے کہندے رہ گئے نیں، کنا کہہ رہے بھائی؟ 24۔ 24,000 روپیہ رہ گیا اے اور بھائی کہہ رہے تسیں موبائل نہ ہی دیو واپس، کیونکہ فائدہ کوئی نہیں ہے۔ چلو میں ندیم نوں بھیجاں گی۔ موبائل دی اوہ قیمت تے رہ نہیں گئی جیہڑی پہلے جنے دا تسیں لے کے گئے سی۔ ہن تے ادھو ادھ تے وکنا وا، ادھو ادھ تے وی نہیں وکنا، بلکہ گھٹ ہی وکنا وا۔ دیکھو اگے چینل دا کی بندا اے۔ جے موبائل میں دے دتا تے فیر تے چینل بند ہو جائے گا، کیونکہ بہت غلط کمنٹ آ رہے آ، بہت لوک گلاں کردے نیں تے نہیں، ہر بندے نوں نہیں جواب دتا جاندا۔ کوئی قصور وی ساڈا کوئی نہیں، اور پتہ وی نہیں اے وی ایہناں دے گھر چ کی اے، کیویں گزارا کردے نیں، اور اٹھ کے گلاں کرنیاں، غلط کمنٹ کرنے۔ اگر تہانوں پتہ اے نا، تسیں کدی ایہو جیہی گلاں نہ کرو۔ ایہہ دیکھو، ایہہ میڈیسن کھا رہے نیں۔ اک اوہنوں معدے دا مسئلہ، اک روٹی وی نہیں اوہ کھا سکدے۔ دوائیاں کھا کھا جسم پھل گیا اوہناں دا، تے کہہ دیندے موٹا۔ ایہہ قطرے آ، ایہہ قطرے وی پیندا اے۔ کسے نے کہیا جی بادام روغن، ایہہ وی استعمال کرو، ایہہ وی کر رہیا اے جی۔ اور میڈیسن کھا رہیا اے، اور گلاں کرن والے کردے آ جی۔ 5-6 دن مک جاندی آ، اگے فیر لے آؤندے نیں، فیر کھاندے رہندے نیں۔ میڈیسن کھا کھا کے اینے اوہ پاگل ہوئے پئے نیں نا کہ میڈیسن کھاندے آ تے اینا پریشان ہوندے کہ میرے کول کھادی نہیں جاندی۔ تے لیکن کی کرے، کھانی پیندی۔ جگر دا مسئلہ اوہنوں، رپورٹاں تک میرے کول پئیاں ہوئیاں نیں۔ معدے دا مسئلہ اوہنوں ہویا، قبض دا مسئلہ اوہنوں اینا زیادہ اے۔ موٹاپا نہ ہووے گیس دی وجہ نال تے کی ہووے اوہنوں؟ دیکھن والے کہندے نیں کہ بیماری کوئی نہیں آ، اوویں جی موٹا چنگا بھلا، کوئی اوہ چنگا بھلا نہیں آ۔ دو دفعہ فالج دا اٹیک ہو چکیا اوہناں نوں۔ ہیں؟ جیہڑا میرے تے وقت گزریا نا، مینوں پتہ یا میرے خدا نوں پتہ اے۔ تے میں اللہ دا لکھ شکر کردی کہ اللہ تعالیٰ نے اوہنوں اینی کو صحت دے دتی کہ اوہ اپنے آپ جوگے ہو گئے نیں، ٹرے پھردے نیں، ماڑا چنگا جو وی اپنا گھر میرے نال لئی پھردے نیں۔ تے لیکن نہیں، دل آزاری نہیں بھین بھائیو کرنی چاہیدی۔ کسے نال اگر دکھ نہیں ونڈا سکدے تے کسے نوں غلط کمنٹ وی نہ کرو۔ اگر بہتی تہانوں کوئی میری پریشانی آ تے نمبر ہے میرا تہاڈے کول، میری ویڈیو تے رابطہ کرو، میرے نال گل کرو، جیہڑی کوئی تہانوں پریشانی آ، کوئی میری کوئی تکلیف آ تہانوں تے۔ تے لیکن نہیں، مینوں ایہہ پتہ کہ جیہڑے میرے بھین بھائی مینوں دیکھدے آ، میرا ساتھ دیندے، سپورٹ کردے نیں، اوہ مینوں کوئی ایسی ویسی گل نہیں کردے، مینوں پسند کردے نیں۔ تے جیہڑا نہیں پسند کردے، میں اوہناں دا شکریہ ادا کردی آں۔ اوہناں نوں اللہ تعالیٰ ہور کمنٹ کرن دی غلط اور غلط گلاں کرن دی ہمت دیوے، کوئی ایسا مسئلہ نہیں۔ اور ایہہ چینل دی گل تے اوہ میرا کوئی پتہ نہیں، کیونکہ قسطاں میرے کول نہیں بھریاں جا رہیاں۔ اگے پچھے میرا وی 24,000 ہجے وی بچدا وا، چھ قسطاں، میں چھیویں قسط دے کے آئی، اور جیویں میں دے کے آئی مینوں پتہ اے۔ اور جدوں اسیں اک مکان دا کرایہ دیندے آں نا، اسیں گھر چ راشن نہیں پاندے اوس ٹائم تے، کیونکہ اسیں روپیہ روپیہ اکٹھا کردے آں۔ اور اسیں جدوں اوہنوں 7000 روپیہ پھڑائی دا نا مکان دا اسیں کرایہ، تے سانوں پتہ یا ساڈے دل نوں پتہ، ایویں کھچ پیندی اے کہ اسیں کما کے بچیاں دے منہ چوں کڈھ کے اوہنوں دئی دا وا۔ تے نہیں کسے نوں بھین بھائی ایویں بندے نوں کہنا چاہیدا۔ جتھے ایس ٹائم میں جیہڑے موڑ تے کھڑی آں، کوئی مینوں پچھ کے دیکھے۔ بس جی، اور ایہہ میڈیسن میں کر رکھاں اوہناں دی۔ اور کوئی ایہہ نہ سوچے کہ چینل بنا کے اسیں پتہ نہیں کنی کمائی کر رہے، پتہ نہیں کڈے کو سوکھے آں۔ اسیں کوئی سوکھے نہیں آں۔ 8 دن بعد سانوں ایہہ ٹینشن ہوندی کہ اسیں پیکج لوانا جی، ساڈا پیکج ختم ہو گیا، ویڈیو بنانی اے جی، اپلوڈ کرنی اے جی، کم the tension, گھر the tension اور ایہدی وی ٹینشن۔ کوئی سکھ دا ساہ نہیں اے سانوں، پریشانی پریشانی لئی اے۔ اور اتوں دوسریاں دیاں گلاں سنو، گھر دی پریشانی لوو، کم کرو، بس جی پریشانی۔ اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ اسیں فیر وی سب نوں دعا ہی دیندے آں کہ جو وی بھین بھائی پریشان آ، اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے۔ جو بیمار، اللہ تعالیٰ شفا دیوے، جو بے اولاد، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ اسیں سب واسطے دعا ایہی کردے آں، اللہ تعالیٰ سب تے اپنی رحمت کرے، اللہ تعالیٰ ساڈے واسطے وی آسانیاں پیدا کرے۔ آمین۔